السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقتربت الساعة وانشق القمر وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر وقال الله تبارك وتعالى فيما
مقام آخر إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما یا الہی میری یہ تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں یا الہی میری یہ تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں اگر تیری توفیق ہو مولا تو میں خدمت اسلام کر جاؤں میں پوچھے عید دے چن کوڑوں کس دن بھی عید کرائیے او میں پوچھے عید دے چن کوڑوں کہ کس دن بھی عید کرائیے اگو عید دے چن جواب دیتا ہاں میری زندگی چکرات اجدی آئیے اہل عرب دا علاقاسی ایک سونے نے انگلی اٹھائی سی اویو دی انگلی دے اشارے نال میں ٹوٹ گئی منائی سی حمد و ثنا اللہ ملک الکلام ذوالجلال والاکرام دی ذات پاک و اصل جو اس کائنات کا خالق مالک رازق اور داتا ہے درود و سلام امام المرسلین امام المجاہدین رحمت للعالمین میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بنواز حضرات ذی وقار تساں حضرات دے سامنے قرآن پاک دے اندر دو مقامات دا ذکر فرمائے میرے بھائیو اللہ رب رحمان دا سارا قرآن میرے پاک پیغمبر علیہ السلام دی شان دے اندر نازل ہے جگہ جگہ پہ اللہ پاک نے میرے پاک پیغمبر دے مقام دا مرتبے دا پاک پیغمبر علیہ السلام دی شان دا ذکر فرمائے انشاءاللہ آج حدیثہ دے اندروں پاک پیغمبر علیہ السلام دی شان اور انہاں دے کچھ معجزات دا ذکر دوسرا حضرات دے سامنے کرنا چاہنا معجزہ عربی زبان کا لفظ اور ان کا معنی بے بس کر دینے والی چیز اور اللہ تعالیٰ دی قدرت دا ایک کرشمہ ہویا کرتا ہے جیڑا اللہ رب العالمین اپنی قدرت دے نال نبیوں دے ہتھوں اس نوں رونما کرتا ہے نبیوں دے ہتھوں اللہ پاک انہوں پایا تکمیل تک پہنچاندے یعنی قدرت اللہ دی ہاتھ نبی دا انہوں معجزہ کیا جاتا ہے میرے بھائیوں اور انشاءاللہ
اج دے جمعہ دے اندر پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کچھ معجزات کا ذکر میں تواڈے سامنے کرنا چاہنا۔ لوگاں دے ذہناں دے اندر گندیاں باتاں اور شرک اور پتہ نہیں کیڑی کیڑی گل میں تانوں دساں، لوگاں دے ذہناں دے اندر اتنا گند ہے کہ وہ سمجھتے ہیں کہ نبی علیہ السلام نے اپنی طاقت دے نال، اپنی قوت دے نال، اپنے ہاتھوں جڑے معجزات نے وہ رونما کیتے نے۔ نہیں میرے بھائی، حدیثاں دے اندر اور قرآن پاک دے اندر آتا ہے کہ معجزہ جڑا ہوتا ہے نا، یہ معجزہ ہاتھ نبی دا تے قدرت خدا دی ہویا کرتی، یہ عقیدہ ہے۔ اور جڑا بندہ اس عقیدے کو سمجھ لیتا نا، اس بندے کو توحید سمجھ آ جاتی۔ جڑا بندہ اس گل کو، اس ٹاپک کو نہیں سمجھتا، اس بندے کو توحید دے کولوں بھی دور ہے، رسالت دے کولوں بھی دور ہے، اور اندا اسلام دے نال بھی کوئی تعلق نہیں۔ جڑا بندہ اس ٹاپک کو سمجھ لیتا ہے نا کہ ہاتھ نبی دا، قدرت خدا دی، اس ٹاپک جس بندے کو سمجھ آ گیا، سمجھ لو نے رسالت کو بھی سمجھ لیا، انہیں توحید کو بھی سمجھ لیا، اور وہ بندہ پکا مسلمان ہے۔ آئیے ذرا چند واقعات تواڈے سامنے بیان کرا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا، اللہ مینوں حق سچ بیان کر کے اللہ سانوں سنا کے وہ تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیو، نبی علیہ السلام دی شان ہے نا جڑی، اللہ پاک نے نبی علیہ السلام کو بڑی شان عطا فرمائی ہے۔ اللہ فرماتے نے ورفعنا لک ذکرک، کہ اسی تہاڈی ذکر کو بلند کر دیتا، تہاڈی شان کو بلند کر دیتا، اور جن دی شان کو میرا اللہ بلند کرے، ان دی شان میرے بھائیو کنی ہو سکتی ہے؟ تسی آپ ہی اپنے ذہناں دے نال تصور کرو کہ جن دی شان میرا اللہ بلند کر دے، انہوں دنیا دی کوئی طاقت بھی نیچا دکھان کی کوشش کرے، دنیا دی کوئی طاقت انہوں نیچا نہیں دکھا سکتی۔ سب تو پہلا معجزیاں دے اندر جڑا عقیدہ نا، وہ عقیدہ کی یہ آئیے ذرا نوٹ کرتے جانا۔ مختصر جی بات، اللہ دے نبی علیہ السلام دے ہتھوں اور پہلے جڑے انبیاء کرام سن، انہاں دے ہتھوں سینکڑوں معجزے جڑے پائے تکمیل تک پہنچے نے، اور وہ معجزیاں دے اندر نبیاں دی کوئی قدرت شامل نہیں سی۔ انہاں دے اندر رب العالمین دی قدرت دی شامل سی کہ اللہ رب رحمان دا جڑا انہاں دی طاقت سی، اللہ دی قدرت سی۔ نبی دے اندر میرے بھائیوں کسی قسم کا کوئی تعلق نہیں، صرف نبی دے جڑا ہوندا ہے نا، وہ ایک اس طرح دی چیز ہے، ایک اس طرح دا انسان ہے کہ جویں اللہ پاک کون اوے نبی کرتے ہیں، اور جویں لوگوں دے سامنے نبیاں دے ذریعے اللہ پاک اپنی توحید کا بھی اعلان اور اپنی ربوبیت کا بھی اعلان، کیونکہ اللہ پاک نے اس اہم کام واسطے عام بندے نہیں چنے، اللہ نے انبیاء کرام چنے نے، اور انبیاء کرام کو جگہ جگہ اللہ پاک کدے انہاں دے اوپر پریشانیاں دے کے، کدے انہاں نوں خوشیاں دے کے، کدے انہاں نوں مال دے کے، کدے انہاں تو مال جیت کے، اللہ پاک کی ذات صرف اس بات دے اندر لوگاں نوں مائل کرنا چاہتے سن کہ لوگ میری توحید میں مانن اور جہنم دے عذابات تو بچ جان۔ میرے بھائیو، مکہ دے جڑے لوگ سن وہ بھی نبی علیہ السلام کو کہتے سن کہ اے محمد صلی اللہ علیہ وسلم، ساڑھے سامنے نا اس طرح دی کوئی قرآن دے اندر ہے نا، فَإِنِ اسْتَطَعْتَ أَن تَبْتَغِي نَفَقًا فِي الْأَرْضِ أَوْ سُلَّمًا فِي السَّمَاءِ فَتَأْتِيَهُم بِآيَةٍ، فرمایا نبی جناب محمد رسول اللہ کو کہتے سن اگر ساڑھے سامنے تو اس طرح دی کوئی چیز کرے نا کہ جنوں ساڑیاں اکھاں ویکھ کے منن نہ، یا ساڑھے لوگ جڑے بعد اندر آنا رہے نہ منن، اس طرح دی کوئی چیز، مطلب زمین کے اندر کوئی سورج لمبی ساری کھڑ دے، یا آسمان کے اوپر بغیر سیڑھی تو چڑھ جا، اور کوئی اس طرح دی نشانی دس کہ اسی تینوں منن تے مجبور ہو جائیے۔ نبی علیہ السلام نے فرمایا نہیں، تو یہ میں نہیں کر سکتا، یہ تے اللہ دی ذات کر سکتی ہے۔ اللہ اکبر، اللہ بلکہ میرے اندر جڑے معجزات نے یہ بھی میری طاقت نہیں بلکہ اللہ رب رحمان کی طاقت ہے۔ اللہ پاک نے جڑے معجزات مینوں عطا فرمائے نے کہ اندر میرا کوئی کمال نہیں۔ اللہ اکبر اللہ۔ میرے بھائیو، جڑے بندے نے، جڑے نبی نے، جڑے فرشتے نے، یہ سارے اللہ رب رحمان دی حکم دا تعمیل کرتے ہیں اور اللہ دے حکم دے پابند نے۔ جس طرح سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جبرائیل امین نو کیا جبرائیل یا جبرائیل ما یمنع
تزورنا اکثر مما تزورنا کہ تو جویں ساڈے کول آنا ہے ہفتے بعد مہینے بعد 2 مہینے بعد تو روز ساڈے کول کیوں نہیں آتا؟ جبریل امین آندے نے سونیا جدوں اللہ دی طرف حکم ہوندا ہے میں ادوں ہی تواڈے کول آنا، اللہ دے حکم تو بغیر میں تواڈے کول میں آن دا پابند نہیں کہ جدوں مینوں اللہ حکم دیندے نے میں ادوں ہی تواڈے کول آنا۔ میرے بھائیو جڑا نبی ہوندا ہے اون دی طاقت دے اندر نہیں کہ معجزہ لوگاں دے سامنے رونما کر لوے، اور صرف اللہ دی ذات دے کام ہے اور اللہ پاک دی قدرت ہے کہ جڑا نبیاں دے تو معجزہ رونما فرماندے نے۔ آئیے ذرا حدیثاں دے اندروں اور قرآن پاک دے اندروں چند معجزات کا ذکر میں تہاڈے سامنے کر کے اپنی بات کو ختم کرنا۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے پاک قرآن دے اندر اس بات کا اعلان فرمایا ہے۔ اللہ فرماتے ہیں کہ اقتربت الساعۃ وانشق القمر وإن يروا آیۃ یعرضوا ویقولوا سحر مستمر۔ اللہ رب رحمان فرماتے ہیں قیامت قریب آ گئی، اقتربت الساعۃ وانشق القمر، قیامت قریب آ گئی ہے، چند 2 ٹکڑے کر دیتا گیا ہے۔ اللہ اکبر، اللہ چند 2 ٹکڑے اور جڑی نشانی ویندے نے اس نشانی تو ہی منہ موڑ لیندے نے۔ اللہ اکبر، اللہ اس بات کا ذکر میں تھوڑا جا کے کر کے چلنا وا۔ اللہ اکبر، اللہ میرے بھائیو توجہ کرتے جانا۔ سیدنا جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح بخاری دے اندر اور صحیح مسلم دے اندر جامع حدیث ہے، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے جابر انی لأعرف حجرا بمکہ کان یسلم علی قبل ان ابعث انی لأعرفہ الآن۔ فرمایا جابر میں مکے دے اندر ایک پتھر نو پہچاننا وا جڑا مینوں نبوت ملن تو پہلا سلام کیتا کردا۔ اللہ اللہ، او میرے بھائیو پتھراں نے بھی کدے بندیاں نوں سلام کیتے، کل نہیں مندی سے نہیں مندا کیوں کہ جڑا کل اللہ کرے پاک پیغمبر دے تو رونما کرے میرا رب کر سکدا ہے اور دنیا دی کوئی طاقت نہیں کر سکتی۔ میرے پاک پیغمبر نے فرمایا ہے جابر آپ وہ پتھر ہے جڑا مینوں نبوت ملن تو پہلا مینوں سلام کیتا کردا۔ اللہ اللہ، یہ توجہ کرتے جانا، میرے پاک پیغمبر نوں درخت بھی سلام کر دے، پتھر بھی سجدہ کر دے۔ آئیے ذرا توجہ کرتے جانا۔ بعض روایتاں دے اندر یہ واقعہ جڑا تفصیل دے نال بیان کیتا گیا ہے۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر دی عمر مبارک 12 سال ہوئی ہے۔ ایک روایت دے اندر آندا 11 سال، ایک روایت دے اندر آندا 12 سال۔ میرے پاک پیغمبر دا چچا ابو طالب اس طرح سفر دے شام وال جا رہا تجارت کرن واسطے۔ پاک پیغمبر دی عمر چھوٹی ہے، جس طرح عام بچے ضد کرتے ہیں اسی بھی چچا جان تواڈے نال جانا ہے، یا اپنے باپ نوں ضد کرتے ہیں ابا جان اسی بھی فلاں جگہ تے تواڈے نال جانا ہے۔ اس طرح پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں نبوت ملن تو پہلا، جڑا نبوت ملن تو پہلا واقعہ اس طرح دا ہوندا ہے نا کہ جڑی انسانی طاقت تو باہر ہوئے انہوں ارہاس کیا جاتا ہے، اور نبوت تو بعد جڑا رونما ہوئے انہوں معجزہ کیا جاتا ہے۔ اس بات تے بھی توجہ کرنا، پاک پیغمبر علیہ السلام نوں جے نبوت نہیں ملی، آقا علیہ السلام دے چچا پاک پیغمبر نوں نال لے کے چلدیاں منزل پر منزل سفر کردیاں ایک بصرہ دے مقام تے پہنچے نے۔ بصرہ شام دے اندر ایک تھوڑا جہا پہلے ایک مقام ہے، اے دے اندر حوران جڑا مرکزی شہر حوران۔ اللہ اکبر، اللہ اس جگہ تے جا کے بڑا اڑا دیا پاک پیغمبر علیہ السلام نے۔ اور حوران شہر دے اندر ایک جرجیس نامی راہب عیسائیاں دا راہب ہے۔ اللہ اللہ، جنہوں بحیرہ دے لقب دے نال پکاریا جاندا ہے۔ جنہوں قافلہ آیا انہوں نے قافلے والیاں نے پڑاؤ کیتا، اور قافلے والیاں نے اس راہب بحیرہ نامی جڑا راہب ہے تے قافلے تو ایندی جڑی کلی ہے نا، ایندی جڑی چوکڑی ہے، اس سامنے قافلے والیاں نے اپنا قافلہ روکیا، اوتھے پڑاؤ کیتا۔ یہ راہب جڑا باہر نکلدا ہے، اللہ اللہ،
मुफस्सिरीन ने लिख लिया है राहब जिहड़ा है ना इस तो पहला बाहर निकलिया ते ना इस तो बाद कदे अपनी चौपड़ी दे अंदरों बाहर निकलिया ये आके सैयदना जनाब मुहम्मद रसूलुल्लाह दा हाथ पकड़दा है और हाथ पकड़ के आंदा है रहमतुल लिल आलमीन सैयदुल आलमीन अल्लाहु अकबर अल्लाह अबू तालिब आंदे ने ओ बंदे अल्लाह दे बंदे तैनू किवें पता है तैनू किवें मालूम है ये कहंदा जदों तुसीं इस घाटी दे अंदर दाखल होए जे इस इलाके दे अंदर दाखल होए जे इस इलाके दे अंदर दाखल होए जे मैं हर उस पत्थर नूं वेखिया हर उस दरख्त नूं वेखिया सारे दरख्त दी सारे पत्थर ही झुक करके इस बच्चे मुहम्मद नूं सलाम कर रहे ने अल्लाहु अकबर अल्लाह ये जिहड़ी निशानी है ये निशानी दूसरी निशानी जो पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी मोहरे नबूवत कमर तो कपड़ा हटाया गया इन्हां दे दो कंधियां दे दरमियान कंध दे उत्ते इस तरह एक सेब नामी निशान जिन्हों मोहरे नबूवत किया जाता है इन्हां ने वेखिया आका अलैहिस्सलातु वस्सलाम दी कंध दे उत्ते वो सेब नामी इस तरह एक मूरत बनी हुई है एक सेब नामी चीज बनी हुई है पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम को कहता है ऐ अबू तालिब ये तेरा भतीजा कोई आम बंदा नहीं एक वक्त आएगा अल्लाह रब रहमान इन्हें नबूवत अता कर देगा ये वक्त नबी बन जाएगा ये रहमतुल लिल आलमीन बन जाएगा साड़ियां किताबां दे अंदर इहदा जिक्र है साडे पढ़ाउण वालियां पहलियां किताबां दे अंदर इहदा जिक्र है तू जिस इलाके में जा रहा है शाम दा इलाका यहूदियां दा इलाका है उस इलाके दे अंदर मुहम्मद नूं कोई खतरा ना होए इस वास्ते नूं वापस मक्का भेज दे सैयदना अबू तालिब ने अपने कुछ साथियां नूं लिया उन्हां नूं कहा कि मुहम्मद नूं वापस मक्के दे अंदर ले जाओ ताकि शाम दे अंदर इन्हां नूं कोई खतरा ना होवे अल्लाह अल्लाह ए मेरा पैगंबर है जिन्हों अल्लाह पाक ने तेरियां शानां थोड़ी जी उम्र दे अंदर अता फरमा दी दियां अल्लाह अल्लाह आइए जरा तवज्जो करते जाना एक हादसा वाकया मुकम्मल हो गया नबूवत मिलन तो पहला और नबूवत मिलन तो बाद वाले वाकया बाद वाले मौजूदात तवज्जो करते जाना पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया और दुनिया जहान दे लोग मक्के दे सारे काफिर मेरे पाक पैगंबर दे सामने आ जाते हैं आका अलैहिस्सलाम दे कोल आते ने मुहम्मद साड़ियां तीन शर्तां ने तीन शर्तां अगर इन्हां शर्तां दे अंदर एक शर्त भी पूरी करते हुए असीं इस्लाम ले आवांगे असीं मुसलमान हो जावांगे पहली शर्त है ज़मीन दे अंदर सुरंग कट दे बगैर किसी चीज तो दूसरी शर्त है आसमान ते चढ़ जा बगैर कोई सीढ़ी लगाए और बगैर कोई मेरे भाइयों बगैर चीज से बगैर सीढ़ी तो और बगैर किसी औजार तो आसमान ते चढ़ जा असीं फिर भी तेरे ते ईमान लावांगे तीसरी ते आखिरी गल रहमतुल लिल आलमीन नो कहते ने आंदे ने मुहम्मद आखिरी गल आ जेड़ा चन्न ने इनू दो टुकड़े कर दे असीं तेरे ते ईमान लावांगे ओ मैं सदके ते कुर्बान जावां मेरा पाक पैगंबर ओ जिन्हों अपनी उम्मत दे लोगां दा इन्ना फिक्र है आसमाना वाला लौटा दे आंदे ने सोनिया अगर चंद दो टुकड़े होण दे नाल ए मेरे ते ईमान ले आंदे ने ए मेरा कलमा पढ़ के मुसलमान हो जाते ने अल्लाह ए सौदा घाटे दा सौदा नहीं अल्लाह ए जहन्नम तो बच जाणगे ओ मैं सदके ते कुर्बान जावा कुरान दे बारे ऐलान करया व मा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन बना के भेजे अल्लाह सफर ना देने अल्लाह अगर चल दो टुकड़े हो जावे ईमान ले आवण अल्लाह सौदा जेड़ा घाटे दा सौदा नहीं इस तरह दुआ कीती है जेड़े आने वाले ने काफले वाले ने या मक्के दे बड़े बड़े सरदार ने इन्हां दे अंदर मक्के दे बड़े बड़े सरदारां दे अंदर वलीद बिन मुगीरा अबू जहल बिन हशाम आस बिन वाइल असवद बिन अब्दुल मुत्तलिब नज़र बिन हारिस बड़े बड़े मक्के के जय्यद सरदार ने ये कहते ने ऐ मुहम्मद अगर तू चंद दो टुकड़े कर दे असीं मुसलमान हो जावांगे अल्लाह अकबर अल्लाह मेरे पाक पैगंबर ने अपने बरकत वाले हाथ उठाए ने अल्लाह अगर चंद दो टुकड़े हो जावे ईमान ले आवणे सौदा काटे दा नहीं मेरे पाक पैगंबर
जबले आसमाना वाल हथ उठाए ने इस तरह बड़ी उंगली का इशारा किया है चंद दो टुकड़े हो गया एक टुकड़ा जबले अभी कबीर जेड़ा मक्के का बहुत बड़ा पहाड़ है एक टुकड़ा मेरे पैगंबर ने वो कर दिता और एक जबले अभी के अकाल एक पहाड़ का नाम है दूसरा टुकड़ा जेड़ा उस पहाड़ पे कर दिता मक्के वाले बेईमाना दे सोड़िया ऐ मुहम्मद तू चंद दो टुकड़े नहीं कीता साडी आंखां ते जादू कर दिता नौजुबिल्ला अल्लाह अकबर अल्लाह फरमाते ने मेरे पाक पैगंबर ने फरमाया ओ मक्के दे काफिरो मैं आंखां ते जादू नहीं कीता ओ मैं कोई जादूगर नहीं ओ मैं ते अल्लाह दे हुक्म दे नाल चंद तुम्हारे सामने दो टुकड़े करके बगा दिता कि मक्के दा सरदार आंदा है कि बाहर लोग आंदे ने मुहम्मद साडी आंखां ते जादू कर सकदा है आने वाले लोगों के सामने जादू नहीं कर सकता इन्होंने फिर वेख्या आने वाले काफिले वाले पूछया आंदे ने दसो ना क्या तुहानू भी चंद दो टुकड़े नजर आ रहे हैं सानू ते दो टुकड़े नजर आ रहे काफिले आंदे ने वाले आंदे ने हां सानू भी चंद दो टुकड़े नजर आ रहे हैं अल्लाह अल्लाह ये बेईमाना दे इन्होंने मुहम्मद ने तुहाड़ियां अखां ते भी जादू कर दिता है जो वाकया नमाया होया ना इस तो बाद अल्लाह पाक ने कुरान के अंदर ऐलान फरमाया अल्लाह फरमाते हैं इको तारा बति सात वन शक्ल कमर अल्लाह फरमाते हैं क़यामत करीब आ गई है चंद दो टुकड़े कर दिया गया है जेड़ी निशानी भी देते ने मनते नहीं बल्कि तरह तरह के बहाने कड़न लग जाते ने आते ने मुहम्मद ने साड़ी आंखां ते जादू कर दिता नाउजुबिल्ला मनण वाले नहीं अल्लाह अकबर अल्लाह आज जरा तवज्जो कर दे जाना मेरे और तुसन दे पीर मुर्शिद जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मौजूदा सुन दे जाना मेरे पाक पैगंबर सैयदना अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला अन्हु इस रवायत रावी ने आका अलैहिस्सलातु वस्सलाम दे कोल बंदा आया आंदा सोनिया देहाती बंदा ना पेंडू बंदा आंदा सोनियो दुआ कर दियो आसमानां दे रब दे सामने हाथ उठा के दुआ कर दियो कहर पै गया बच्चे भूखे मरते पहले असी भूखे मरते पया तो साढ़े जानवर प्यासे मरते पहले सोने हो हाथ उठा के बारिश की दुआ कर दियो मेरे पाक पैगंबर सैयदना अनस बिन मालिक रज़ियल्लाहु ताला अन्हु से रवायत रावी ने आका ने सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हाथ उठाए ने फरफा यदैहि वमा नरा फिस्समाई फसातन फवल्लज़ी नफ्सी बियदी पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने हाथ उठाए ने आसमाना दा उत्ते सूरज इस तरह चमक रहा है आका अलैहिस्सलातु वस्सलाम ने या उठाए ने आसमान वाला उठाए ने मेरे अल्लाह एक बारिश मंगते पहले अल्लाह इन्होंने बारिश अता कर दे मेरे पाक पैगंबर ने या आसमान वाला उठाए ने सहाबा ने आसमान दे उत्ते एक भी बदल दा टुकड़ा नहीं और या मेरे पाक पैगंबर ने दुआ की थी है इस तरह बदल आने शुरू हो गए देखते आसमान जड़ा बदलों के नाल भर गया देखते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम की दुआ के नतीजे के नाल मेरे पाक पैगंबर के मोजदे के नाल बारिश मेरे पाक पैगंबर अजे मिंबर तो थल्ले नहीं उतरे आसमाना तो बारिश शुरू हो गई अल्लाह अल्लाह सैयदना अनस ने वल्लज़ी नफ्सी बियदी मैनू अल्लाह दी कसम है जिहदे हाथ दे अंदर मेरी जान है इन्नी बारिश हुई एक जुमे तो लैके आने वाले जुमे तक एक हफ्ता पूरा बारिश होती रही फिर आने वाला देहाती मेरे पाक पैगंबर के कोल आया आगे आंदा सोनिया दुआ करो अल्लाह बारिश बंद कर लवे इन्नी बारिश हुई है जानवर साडे डुब के मरन लगे ने साडे इतनी बारिश हुई है चीज़ां रुड़ के दूर इलाके के अंदर जा रही ने मेरे पाक पैगंबर ने हाथ उठा दीते अल्लाह ऐ मेरे अल्लाह सारी जड़ी बारिश आ रही है इस बारिश को बंद कर ले मेरे अल्लाह ने फौरन बारिश को बंद कर लिया अल्लाह अकबर अल्लाह ओ मेरे भाइयों ये मेरा पैगंबर है और ये मेरा पीर है अल्लाह अकबर अल्लाह मेरे पीर दे हाथ दे अंदर बरकता ओ मेरे पीर दे अंदर लब दे अंदर बरकता ओ मैं कुर्बान जावा ओ मैं सदके जावा अपने पीर दी शान दे अंदर ओ एवें दा कोई पीर है ते सानू भी बताओ ना ओ एवें दा कोई मुर्शिद है ते सानू भी बताओ ना ओ एवें दा कोई रहबर है ते सानू भी बताओ ना ओ लोगां ने तरह तरह दे रहबर बना ला ओ लोगां ने तरह तरह दे मुर्शिद बना और अल्लाह
دی قسم مرشد بھی اس طرح دے کہ جنہاں نوں ایک واری ویکھ لیے 8 دن روٹی کھان نوں جی نہیں کردا اور جنہاں نے سر دے اندر ثواب پائی اور جنہاں نے گلوں بھی لنگے اور اللہ دی قسم لکوں بھی لنگے لوگاں دے نے آ ساڈے پیر نے اور او پیر انہاں نے ویکھیا نا سر دے اندر ثواب پائی گل دے اندر پٹا پایا ہاتھ دے اندر ڈنڈا پھڑیا آج نے کون ہے پہنچی سرکار ہے اللہ اکبر اللہ او بعد آ جاؤ میرے ویرو انہاں دو نمبریاں کرو بعد آ جاؤ او پیر ویکھنا دینا آ تینوں پیر سے دکھاوا او جن دی شان اتنی اعلی ہے او جن دے ہتھاں دے اندر اللہ پاک نے برکتاں رکھیاں او جن دے لب دے اندر اللہ پاک نے شفاواں رکھیاں او پھر ویکھدے نے جدوں شان بیان کراندے نے تیرے لب کے لیا واگی تھو سونا تیرے نال دا لب کے لیا واگی تھو سونا تیرے نال دا اور میں کہا بھائی کانا ہمیں سپیکر کھول کے نہ دیکھو اگے دا پتا نہ پیچھے دا پتا اور تمہانے میں لب کے لیا واگی تو سونا تیرے نال دا میں کہا آپ میرے کولے سن آمینہ دا لال دنیا تے آیا ہے جبریل امین نو پوچھیا اے جبریل دس کوئی میرے محمد جیسا سونا دنیا دے اندر آیا کہ نہیں جبریل آندے نے دنیا جہان دے لوگو اج تو پہلا میں آدم نو بھی ویکھیا میں نوح نو بھی ویکھیا میں زکریا نو بھی ویکھیا میں شعیب علیہ السلام نو بھی ویکھیا او میں 1,34,000 انبیاء کرام نو ویکھیا پر میں محمد جیسا سونا نہیں ویکھیا سبحان اللہ اتنی سونیاں شاناں اور اتنی سونی صورت میرا پیغمبر دنیا کے اندر لے کے آیا اجے بھی آندا میں لب کے لے آواں کتھوں او کدے ابے نوں بھی آکھیا ہی کہ میں لب کے لے آواں ابا کتھوں تیرے نال دا او بے ایمانا جویں تیرا تیرے نال دا ابے دے نال دا ابا کوئی نہیں او ایویں میرے پیغمبر دا ثانی اللہ پاک نے دنیا دے اندر کوئی نہیں بنایا او جویں میرے پیغمبر شان لے کے آیا بڑے بڑے نبی آئے بڑے بڑے سید نبی آئے پر اللہ نے کسی کو اتنی شان عطا نہیں فرمائی جتنی شان اللہ نے میرے پیغمبر کو عطا فرمائی ہے اللہ اکبر اللہ آئیے تیرا پیر جتوں لگدا جاوے لوکاں دیاں مجھاں گاواں بکریاں کھول کے لے جاندا او میرا پیر کون ہے آ تینوں دسا میرا پیر کون ہے خندق دا واقعہ سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں آدھے نے سارے صحابی خندق کھود رہنے خندق کھودیاں ایک بہت بڑی چٹان جڑی ہے خندق کے درمیان آ گئی ایک خندق کے درمیان ایک بہت بڑی چٹان آ گئی نا آقا علیہ الصلوۃ والسلام نے سیدنا جابر اور پاک پیغمبر کے صحابی آ گئے اندے نے سونیا ایک چٹان آ گئی ہے بہت بڑی سارے صحابیاں نے زور لایا وہ چٹان ٹوٹن دا نام نہیں لیندی پاک پیغمبر نے جدوں ویکھیا میرے پروانے تھک گیا نے آقا علیہ السلام خدائے نے تھوڑا پکڑیا یا اس طرح کی کوئی چیز پکڑی آقا علیہ السلام خندق کے اندر داخل ہو گئے میرے پاک پیغمبر نے اللہ کا نام لیا جدوں گڑھے دے اندر داخل ہون لگے نا جدوں گڑھے دے اندر میرے پاک پیغمبر داخل ہون لگے سیدنا جابر نے ویکھیا آقا علیہ السلام دے پیٹ مبارک تو تھوڑا جہا کپڑا ہٹیا میرے پاک پیغمبر دے پیٹ دے اوتے بھوک دی وجہ تو پتھر بنے ہوئے نے اللہ اکبر اللہ اے آج میرا پیر کون ہے اے آج میرا پیر سن میرے پیر دی شان میری زبانی میرے پاک پیغمبر دے پیٹ دے اوتے پتھر بنے نے او تیرے پیر دے سامنے 8 دنوں دا کھانا اور روز کھانے او پھر بھی حق نہ دسے او مرغے کھاوے او بکرے کھاوے او چھترے کھاوے میرا بھی حق نہ دسے او میرا پیر ہے او جنہیں پتھر کھا کے بھی حق نہیں چھپایا اللہ اللہ آقا علیہ السلام دے پیٹ دے اوتے جدوں پتھر بننے نے سیدنا جابر آندے نے سونیا جدوں اکھاں دے اندر میرے پاک پیغمبر دے پیٹ دے اوتے پتھر بننے ویکھ کے سیدنا جابر دی اکھاں دے اندر آنسو آ گئے اللہ اکبر اللہ سیدنا جابر آندے نے سونیا مینوں تھوڑی دیر دیو میں گھر دے اندر ہو گیا وا سیدنا جابر نوں اجازت مل گئیاں گھر دے اندر گیا اپنی بیوی نوں آندے نے اللہ والی ہے گھر دے اندر کوئی کھان کو چیز ہے کہ نہیں آج آمنہ دے لال نے بھوک دی وجہ تو اپنے پیٹ دے اوتے پتھر بندے ہوئے نے میرے تو بے کیوں رہا نہیں گیا گھر دے اندر کوئی چیز کھان والی ہے تے مینوں دسنا آندی ہے 2.25 کلو جو نے یا 2.5 کلو جو نے ایک بکری دا بچڑا ہے جڑا چھوٹا جہا بچڑا بس
دو چیزاں گھر دے اندر موجود نے سیدنا جعفر آندے نے اللہ والیے تو جو بھی سلا ماں بکری دے بچے نو ذبح کر دینا اسی پیغمبر علیہ السلام دی دعوت کر دینے اللہ اکبر اللہ میرا پیر کنیاں برکتاں والا اللہ اکبر اللہ آقا علیہ السلام نو سیدنا جعفر گوشت بنان تو ویلے ہوئے انہاں دی بیوی جدوں جو پیس کے آٹا بنا لیا جا کے آقا علیہ السلام کو سیدنا جعفر دی بیوی آندی ہے تسی جا کے کان دے اندر گیا جے کہ سونیا ساڈے گھر دے اندر تیری دعوت ہے اللہ اکبر اللہ سیدنا جعفر گیا جے آندے نے سونیا ساڈے گھر دے اندر تہاڈی دعوت ہے آپ اس دعوت نو تہاڈا طعام دا جڑا انتظام کیتا ہے آپ کی ساری دعوت ساڈی قبول فرما لو اللہ اللہ سیدنا جعفر نو پتہ سی نا کہ تھوڑا جہا کھانا ہے ایک بچڑا ہے 2.5 کلو یا 2.25 کلو جو ہے فرماتے نے سونے دو بندے آدھے نال نہیں آؤ تے آ کے دعوت جڑی ساڈی قبول کر لو دعوت دا کھانا جڑا پکایا وہ کھا لو میرے پاک پیغمبر علیہ السلام نے ویکھیا اپنے صحابیاں دے وال جڑے کھجوراں دیاں گٹھڑیاں چوس چوس کے گزارا کر رہے نے او پھر بھی خندق کھود رہے نے اللہ اکبر اللہ اج سانو کھان نو ملدا صبح بھی دوپہر بھی شام بھی اسی پھر بھی اللہ دا شکر ادا نہیں کرتے او میرے پیغمبر دے صحابہ او جنہاں نے کھجوراں دیاں گٹھڑیاں چوس چوس کے گزارا کیتا ہے میرے پاک پیغمبر نے بلند آواز نال کہا یا اہل الخندق ان جابرا قد سنا سحورا فحیلها بکم فرماتے نے خندق والےو تہاڈی دعوت جعفر دے گھر دے اندر ہے اللہ اللہ سیدنا جعفر نے جدوں سنیا نا پریشان ہو گئے فرماتے نے 1400 صحابی نے جڑے خندق کھود رہے نے اور گھر دے اندر تے دو بندیاں دا کھانا ہے سیدنا جعفر نے جدوں سنیا نا فوراً گھر دے اندر دوڑ لا دتی آندے نے اللہ والیے او میں تے پیغمبر علیہ السلام نو کلے کو جا کے گھر دے اندر گیا سی پیغمبر کلا نہیں آ رہا 1400 نال لے کے آ رہا او بھی کوئی سیانے سی آندی ہے اسی دعوت کیتی ہے نبی نے دعوت کیتی اپنے 1400 صحابیاں دی اسی جانیے نبی جانے تے نبی دے 1400 صحابہ جانن اللہ اکبر اللہ پاک پیغمبر نے اس طرح صحابہ کرام نو اکٹھا کیتا فرمایا جعفر دے گھر دے اندر تہاڈی دعوت 1400 صحابی اللہ اللہ میرے پاک پیغمبر اس طرح جعفر دے گھر دے اندر آ گئے فرماتے نے جعفر چولہے تو ہڈیاں نہ لاوی تے تندور دے اندر روٹیاں پکانیاں شروع کر دے میرے پاک پیغمبر نے اپنا رحمتاں والا برکتاں والا لب کڈیا ہانڈی دے اندر بھی پا دیتا آٹے دی کنانی دے اندر بھی پا دیتا اللہ اللہ میرے پاک پیغمبر فرماتے نے میرے صحابہ دو بندے 4 بندے 10 بندے آئی جاؤ کھانا کھائی جاؤ تے دعا جعفر کو دے جاؤ اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر دے صحابی 10 صحابی آندے پے اللہ ذل جلال دی قسم اٹھا کے کہنا منبر رسول تے کھڑا ہو کے کہنا 2 بندیاں 3 بندیاں دا کھانا 1400 صحابی کھا گئے لیکن پھر بھی کھانا ہوئے ہڈیاں دا شورا ہڈیاں دے اندر کھانا جوش مار کے باہر آ رہا ہے اے میرے پیغمبر دیاں برکتاں اے میرے پیغمبر دے دعا دیاں برکتاں اے اللہ پاک نے معجزات عطا فرمائے نے اتنی شاناں عطا فرمائیاں نے اللہ اللہ 1400 صحابی کھا گئے اور میں آنا نا میرے پیر دی شان اہل حدیثہ تو سن سجنا گلا سننیاں نی مدنی پیر دیا اہل حدیثہ تو سن سجنا گلا سننیاں نی مدنی پیر دیا تواڈے پیراں دیاں گلاں تے کہانیاں سانوں سناندے رہندے جو ساڈے پیر دیاں وی گلاں سنو او جیندی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلیاں چن نو چیر دیاں اللہ اللہ ایک لیلا دے سوا سے تانے سی 12-1400 فوجیاں کھانے سی لب سٹیا ہانڈی کنالی وچ بھکھاں نکلیاں سارے لشکیر دیاں اللہ اللہ اے میرا نبی ہے اور رحمت للعالمین بن گیا آیا اللہ نے اتنی شان عطا فرما کے
گلیاں نے وہ یہ میرا پیر ہے وہ یہ میرا نبی ہے اللہ اللہ اور یہ توجہ کرتے جانا سارے صحابیاں نے کھا لیا میرے پاک پیغمبر فرماتے ہیں جی کھانا مکن کا نام نہیں لیتا آقا فرماتے ہیں جب یار جڑے آنڈی گوانڈی نے انہاں دے لوگاں دے گھرے بھی کل انہاں نوں تحفے دے طور تے کل اج کل لوگاں دے اندر قحط پہ رہا لوگاں دے اندر بڑی بھوک آ رہی ہے پورے مدینے دی اس گلی دے اندر کھانا ونڈیا اور پھر بھی کھانا مکن دا نام نہیں لیندا آقا فرماتے ہیں اس ہڈیاں نوں نیچے اتار لو چولہے دے اندر نیچے اتار لو وہ سارے صحابی کھانا کھا گئے اینڈ دے اندر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کھانا کھادا اور جدوں غلام سارے کھا جاون نا اصل مرشد ہوندا ہے اصل پیر ہوندا ہے جدوں سارے غلام کھا جاون میرے پاک پیغمبر نے بعد دے اندر کھادا اج کل دا رواج کی پہلے آپ کھاندے نے پھر آدھا جھوٹا اللہ دی قسم اٹھا کے کہنا جنہاں نوں ویکھن تے دل نہیں نہ کردا انہاں دا جھوٹا جی آ گئی ہے تبرکات میں آ گئی ہے پیر صاحب دا فیض ڈب کے مر گئے تے مسلک والے ہو اللہ جو جلال دی قسم اٹھا کے کہنا میرے پیغمبر علیہ السلام دی جدوں سنت چھڈو گے میرے پیغمبر دی حدیث چھڈو گے اللہ دا قرآن چھڈو گے پھر اللہ پاک ایویں دے بے ایماناں دے متھے تھانوں لاڑ گے آج میرا مسلک کی ہے میں تھانوں جس بات دی دعوت دینا چاہنا اللہ دی قسم ہے میرا پیر ہے اس طرح دا پیر ہے اگر محمد رسول اللہ دے نال محبت ہو جاوے میرے دل دے اندر اور جگہ ہی نہیں بچدی انہاں دے دل کی نے او بھی آ جائے او بھی آ جائے او بھی آ جائے او بھی آ جائے ساڈے دل دے اندر ایک باری جڑے دل دے اندر آمنہ دا لال آ گیا نا اللہ دی قسم اٹھا کے کہنا اور کسے دی ضرورت ہی کوئی نہیں ساڈا دل فل ہو گیا اور کسے دے آن دی جگہ ہی کوئی نہیں اللہ اکبر اللہ شان سناوا اپنے پیر سیدنا نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں خندق دے اندر نا میری ہمشیرہ 2 مٹھ کھجوراں لے کے گئی آندے نے سونے برکت دی دعا کر دیو آقا علیہ الصلوۃ والسلام نے ایک کپڑا منگایا اس کپڑے دے اندر 2 مٹھ کھجوراں نوں پھیلا دیتا پاک پیغمبر فرماتے ہیں خندق والےو آئی جاؤ آ کھجوراں جگ جگ کے کھائی جاؤ اللہ اکبر اللہ اس سارے خندق والے کھجوراں کھا گیا کھجوراں پھر بھی مکن دا نام نہیں لے رہی اللہ اکبر اللہ اتنی برکتاں والا میرا نبی اتنی رحمتاں والا میرا نبی او جتوں لنگدا گیا رنگ لاندا گیا اللہ اکبر اللہ آج ذرا توجہ کرتے جانا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے معجزات سننے والے ہو پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے معجزات کی نے آئیے سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں سیدنا نواں نکاح سیدہ زینب دے نال پاک پیغمبر دا نواں نکاح ہویا میری ماں نے میرے اس طرح ایک پیالے دے اندر دیسی گھی کھجوراں دا اور 2-3 چیزاں ملا کے ایک حلوہ جہا تیار کر کے دیتا آدھے پھر میرے پاک پیغمبر دی نویں شادی ہوئی ہے اجے دلہا بنے نے آجا انس انہاں دی خدمت دے اندر پیش کر کے آ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر جدوں پیش کر دیتا گیا آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے یار انس اے میں کلا نہیں کھاواں گا میری پروانیاں نوں بھی سد کے لے گیا میرے غلاماں نوں بھی سد کے لے گیا میرے پاک پیغمبر دے یار آئے نے سارے یاراں نے حلوہ کھادا اللہ جو جلال دی قسم حلوہ مکن دا نام نہیں لے رہا اللہ اکبر لائے میرے پیر دیاں برکتاں نے اے آمنہ دے لال دیاں برکتاں نے سارے صحابی کھا گئے آخر دے اندر میرے پاک پیغمبر نے حلوہ کھادا اللہ اکبر اللہ اے میرا پیغمبر ہے او جنوں دنیا دے لوگ تے محبت نال ویندے ہی ویندے او کھانے دے اندر برکتاں تے برکتاں اے میرا پیر ہے جنوں نوں پتھر بھی سلام کرنے والے پہاڑ بھی سلام کرنے والے لیکن آقا علیہ الصلوۃ والسلام اس طرح جبل احد پہاڑ مدینے دے اندر احد نامی 700 میل دے اندر پھیلیا اتنا بڑا پہاڑ میرے پاک پیغمبر علیہ السلام احد دے اندر احد دے اوپر چڑھتے جا رہے ہیں احد نے دیکھا کہ جدوں آمنہ دا لال اج میرے اوپر آ گیا اینو خوشی ہوئی نا پہاڑ سے نا پتھر سے یا بے زبان اینو خوشی ہوئی آمنہ دا لال اج میرے اوپر آیا سجے پاسے سیدنا صدیق نے کھبے پاسے سیدنا فاروق نے اور نال سیدنا عثمان نے جدوں احد پہاڑ نے دیکھا آمنہ دا لال میرے اوپر آیا
انہیں خوشی کے نال ہلنا شروع کر دیتا پاک پیغمبر نے صلوات و سلام نے اس طرح اور پہاڑ کے اوپر اپنی ایڑی ماری ایڑی دی ٹھوکر لا کے کہا اس خود یا احد فإن علیک نبی و صدیق و شہیدان اے احد تینوں نہیں پتا تیرے اوپر ایک نبی آیا ہے ایک صدیق آیا تے دو شہید آئے نے آقا نے جو ایڑی ماری ہے احد نے ہلنا بند کر دیتا میرے پاک پیغمبر نے فرمایا احد نے پتہ لگی آقا علیہ السلام فرماتے نے ہاذا جبل یحبنا ونحبہ پاک پیغمبر فرماتے نے آہی وہ پہاڑ ہے جن دے نال میں محمد محبت کرنا وا اور ایک پہاڑ میں محمد دے نال محبت کردا اللہ اکبر اللہ آئیے توجہ کر دے جانا میرے پاک پیغمبر دے معجزات کیے نے دو تین باتاں کر کے اپنی بات کو ختم کریے اور سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ صحیح بخاری کے اندر روایت موجود ہے سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں آج نے ایک روز نا اسی میرے پاک پیغمبر علیہ السلام کی خدمت کے اندر حاضر ہوئے آقا علیہ السلام فرماتے ہیں معاذ کل انشاءاللہ سے تبوک دے مقام تے پہنچاں گے جڑا تواڈے اوپر تبوک دے مقام تے پہنچ جائے تواڈے اندروں او تبوک دے مقام تے جڑا چشمہ ہے انہوں جا کے ہاتھ نہ لائے اللہ اکبر اللہ ہاتھ نہ لایا جے جو صبح ہی آقا علیہ السلام نے سفر کرنا شروع کر دیتا چلتے ہیں چلتے ہیں چلتے ہیں چلتے ہیں چلتے ہیں چلتے ہیں جدوں احد اور تبوک دے مقام تے پہنچے نے پاک پیغمبر نے صلوات و سلام کیا وہ چشمے کے نال چھیڑ خانی ہوئی پئی ہے پاک پیغمبر دے دو صحابی جڑے پہلے ہی اوتھے پہنچے نے میرے پاک پیغمبر نے فرمایا میرے پروانے اس چشمے کو ہاتھ نہیں لایا آندے نے سونیا لایا میرے پاک پیغمبر نے کہا یا تانوں منع کیتا سی نو ہاتھ نہیں لانا پر حال جو ہویا سو ہویا میرے پاک پیغمبر نے اپنے ہاتھ چشمے دے اندر دھوئے وضو کیتا وضو دا پانی اس چشمے دے اندر پا دیتا وہ چشمہ اس طرح زمین دے اندر پھٹ پھٹ کے جڑے اندر قطرہ قطرہ پانی نہ نکل رہا سی نا آقا علیہ السلام دے وضو دا پانی اس چشمے دے اندر گیا اور چشمے دے اندر پانی ابل ابل کے باہر آ رہا ہے سور مار کے باہر آ رہا ہے صحابہ نے اتنا میٹھا پانی اتنا ٹھنڈا پانی اسی پہلے کدے نہیں پیتا اور میرے پاک پیغمبر دا معجزہ ہے آقا علیہ السلام فرماتے ہیں معاذ یار ایک گل میری نوٹ کر لے اگر تیری زندگی دے اندر نا ایک وقت ایسا آئے گا اگر تینوں اللہ نے زندگی دیتی ایک وقت ایسا آئے گا آپ پتھراں دے اندر آپ پہاڑاں دے اندر ایک وقت ایسا آئے گا اللہ تے بغات ہی بغات بغات ہی بغات کھجوراں دے درختاں نوں عام کر دین گے سجدنا معاذ تے چلے گیا دنیا دے اندروں اج بھی جا کے ویکھو سعودی حکومتاں نے اس چشمے دے اوتے بڑے بڑے میرے بھائی مشیناں اور بڑے بڑے ٹیوب ویل لگائے نے جڑے اس چشمے دے اندروں پانی کڈ رہے نے اور انہاں دے ارد گرد جڑے باغات نے انہاں نوں پانی دے نال سراب کر رہے نے اللہ اللہ میرے پیغمبر دیاں برکتاں نے اب 1400 سال گزرن تو بعد بھی وہ چشمہ اس طرح پانی دے رہا ہے میرا پیر اللہ دی قسم اٹھا کے کہنا میرے پیر جیسا نہ دنیا دے اندر کوئی آیا دلان ہے اللہ اللہ اور ماننے نے میرے پیغمبر دے صلوات و سلام اور جڑا میرے پیغمبر دے لڑ لگیا اللہ جل جلال دی قسم میرا رب نو کدے تنگ نہیں کردا اور میرا رب نو دنیا دے اندر بھی برکتاں اور آخرت دے اندر بھی اللہ اور نشانہ عطا فرما دیں گے آخری دو بات اور اپنی بات کو ختم کریے سیدنا سمرہ بن جندب رضی اللہ تعالیٰ نے بیان کرتے ہیں آدھے ایک دن نصیبے کیا میرے پاک پیغمبر علیہ السلام و سلام دے صحابہ کو کیا اے میرے صحابیوں کھانے دا سی نا کیا سی پاک پیغمبر دے صحابہ کو کھان واسطے کوئی چیز نہیں سی میرے پاک پیغمبر نے فرمایا اے میرے صحابیوں تواڈے کول جڑی جڑی چیز تھوڑی تھوڑی کر کے اس کپڑے دے اندر پا دیو کسی صحابی کو روٹی دا چھوٹا جہا ٹکڑا نکلیا کسی صحابی کو کھجور نکلی کسی دے کولوں کچھ نکلیا کسی دے کولوں کچھ نکلیا اس طرح کپڑا ملا کے نا میرے پاک پیغمبر نے کپڑے دے اوپر سارے صحابیاں دا کھانا اکٹھا کر کے آقا علیہ الصلوۃ والسلام نے آسماناں والا ٹکڑا دیتے کائنات دے مالکا آپ میرے چند صحابی نے جنہاں کول کھان واسطے کچھ نہیں اللہ آ جڑا تھوڑا جہا کھانا ہے ان دے اندر برکت رحمتاں کر دے
علیہ السلام فرماتے ہیں میرے صحابیو اور دو بندے آندے جان اور آپ بندے اپنا اپنا کھانا جیڑا برتن کھانے دے بھرتے جان تھوڑا جہا کھانا میرے پاک پیغمبر علیہ السلام ایک روایت ہے 200 صحابی ایک روایت اندر 300 صحابی سارے تھوڑا جہا کھانا غالباً 4 بندیاں دا بھی نہیں ہونا آقا علیہ السلام نے برکت دیاں دعاواں کیتیاں نے اللہ ذوالجلال دی قسم ہے 200 صحابیاں نے کھانے دے بڑے بڑے برتن بھر لے لیکن کھانا پھر بھی زیادہ کیویں میرے پاک پیغمبر دیاں برکتاں اللہ پاک نے میرے پاک پیغمبر کو برکتاں عطا فرمائیاں اتنی شاناں عطا فرمائیاں آخری بات اور اپنی بات کو ختم کریے میرے بھائی میں نا بڑا شدت گرمی ہے اور بڑی گرمی کا موسم ہے آقا علیہ السلام مسجد کے اندر نکلے نے پیارے صدیق مسجد کے اندر گرمی کے اندر نا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ مدینے دیاں گلیاں دے اندر پھرتے تھے بڑی بھوک لگی ابو ہریرہ کو اتنی بھوک کے ہون جڑے نا خشک ہو گئے تھے نہ کھان واسطے کچھ لبیا نہ پین واسطے اللہ اللہ چلتے چلتے نا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سیدنا ابو بکر ٹکرے ابو بکر ملے نا کہ سیدنا ابو ہریرہ آندے نے یار ابو بکر میں اس آیت کا ترجمہ دے دس فرماتے نے کہ یہ آیت حالانکہ مفسر قرآن سے نا خود آیت کا ترجمہ جانتے سن لیکن جڑی انہاں نوں مرض ہے تو سیدنا ابو بکر صدیق کو پتہ نہیں لگی کیڑی آیت آندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکین و یتیم و اسیرا جس سیدنا ابو بکر نے آیت دسی نا سیدنا ابو بکر نے ترجمہ دسیا اور آگے چلے گئے سیدنا عمر فاروق آئے آنے نے پیارے عمر جی میں نے اس آیت کا ترجمہ دے دسو سیدنا عمر نے ترجمہ دسیا اور چلے گئے اور ہن آمین دا لال آیا ہے ابو ہریرہ نے سنیو اس آیت کا بھی ترجمہ دے دسو وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکینا و یتیما و اسیرا فرمایا سونے شاید ترجمہ دے دسو آخر نبی سی نا میرے پاک پیغمبر آنے دے ابو ہریرہ انج لگتا جیون تینوں بھوک لگی ہوئی ہے فرمایا سونے ہاں مینوں بھوک لگی ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر نے نال لیا آقا علیہ السلام کو جدو پاک پیغمبر نے نال لیا سیدنا ابو ہریرہ نوں گھر دے اندروں پتہ کیتا گھر دے اندروں کوئی چیز نہیں ملی کھان واسطے میرے پیغمبر دے 11 حجرے نے مدینہ دے اندر ہر گھر دے اندر پتہ کیتا لیکن کھان واسطے کوئی چیز نہیں ملی ایک گھر دے اندر نا وہ بھی کوئی تحفہ تھا ایک دودھ دا پیالہ جڑا گھر دے اندر دے کے گیا سی میرے پاک پیغمبر نے گھر دے اندر پیغام کر لیا کہ وہ دودھ دا پیالہ جڑا سانوں کہتے مسجد دے اندر پہنچا دیو آقا علیہ السلام نے جب سیدنا ابو ہریرہ دودھ دا پیالہ لے کے آ رہے نے دیکھیا اب تھوڑا جہا دودھ دے میں بھی پینا مینوں اتنی زیادہ بھوک لگی ہے آقا علیہ السلام نوں بھی بھوک لگی ہے اے تھوڑا جہا پاک پیغمبر پی لین گے تھوڑا جہا میں پی لواں گا انہیں دودھ دے نال بھوک تے نہیں مرنی سیدنا ابو ہریرہ دے ذہن دے اندر یہی گلاں نے سوچتے جدوں مسجد نبوی دے اندر آئے نا آقا علیہ السلام فرماتے ہیں ابو ہریرہ جڑے صفت دے اندر طالب علم پڑھتے نے انہاں نوں بھی لایا جدوں سیدنا ابو ہریرہ نے سنیا نا آندے نے چلو پہلے تے کوئی گھٹ لب جاندا ہن او بھی نہیں لبنا جدوں آقا علیہ السلام نے آکھیا نا کہ صفت دے اندر جڑے طالب علم پڑھتے نے انہاں نوں بھی لایا پر ٹوٹے جے دل دے نال سیدنا ابو ہریرہ نے کیا کہ صفت دے طالب علم جڑے مسجد نبوی دے اندر پڑھتے نے انہاں نوں لے کے آؤ میرے پاک پیغمبر علیہ السلام نے اس طرح سارے صحابی اکٹھے ہو کے آ گئے نے اللہ والا سینکڑوں کی تعداد کے اندر میرے پاک پیغمبر دے صحابی آئے نے سیدنا ابو ہریرہ آندے نے ابو ہریرہ انہاں دی قطار بنا لے ایک پاسے دودھ پیانا شروع کر دے اللہ اکبر اللہ ایک صحابی کو بلایا سیدنا ابو ہریرہ بیان کرتے ہیں خود انہوں نے روایت بیان کی تھی آنے جدوں صحابی دودھ پیندا میں اس طرح ایڑیاں اٹھا کر کے ویلا کہ دودھ ختم ہی نہ ہو جائے اللہ اللہ پر حال میں دودھ پلانا جا رہا ہوں صحابی دودھ پیندے جا رہے ہیں رج رج کے کیوں وہ میرے پیغمبر دیا برکتاں اللہ پاک نے میرے پیغمبر کو بڑیاں برکتاں عطا فرمائیاں بڑیاں رحمتاں عطا فرمائیاں اور میرا پیغمبر بڑیاں شاناں لے کے دنیا دے اندر آیا آقا علیہ السلام فرماتے نے بولا سارے صحابیوں نے دودھ پلا دیتا اور فرماتے نے ابو ہریرہ یار تو بھی
سیدنا ابو ہریرہ نے دودھ پیتا، آقا فرماتے ہیں ابو ہریرہ ہور پی، سیدنا ابو ہریرہ نے ہور پیتا، فرماتے ہیں ہور پی، سیدنا ابو ہریرہ نے پھر پیتا، فرماتے ہیں ابو ہریرہ یار پھر پی، آنے نے سوڑے ہو ہون پہ گنجائش کوئی نہیں، پیٹ بھی بھر گیا، جسم بھی بھر گیا، ہون تے یہ لگتا ہے جویں نوماں دے ناخنا تو دودھ باہر آندا ہے، اے رحمتاں اے برکتاں میرے پیر دے ہاتھ دے اندر نے، اللہ دی قسم اٹھا کے کہنا دنیا ختم ہو سکتی ہے، آمینہ دے لال جیسیاں برکتاں دنیا دے اندر کوئی نہیں بہ کے آ سکتا۔ پھر سیدنا ابو ہریرہ نے بھی پیتا نا راج گیا، اور سیدنا ابو ہریرہ نے پیالہ آمینہ دے لال نو دے دیتا، سیدنا جناب محمد رسول اللہ سب کہتے صلی اللہ علیہ وسلم، آقا علیہ السلام تو آخری وقت جدو پیالہ ملے آیا، جدو پہلے مریدانوں پہلایا، پھر آمینہ دا لالا پی لیا، میں صدقے قربان جاؤں ایسے سپاہ سالار دو، میں صدقے قربان جاؤں ایسے پیر دو، اللہ ذوالجلال دی قسم ہے کھان دیواری ہوندی ہے، آمینہ دا لال سارے نالوں پیچھے لڑن دیواری ہوندی ہے، آمینہ دا لال سارے نالوں اگے، اے میرا پیر اللہ ذوالجلال دی قسم ہے سانوں تے دوڑ کوئی نہیں، لب کے لیان دی، اور جڑے آدھے نا لب کے لیان سنا کی تو تیرے نال دا، میرے کو سنو سانوں تے دوڑ کوئی نہیں، لب کے لیان دی، مولا کمی چھڑی کوئی نہیں، سوڑے نو بنان دی، اور ساڑیاں تے روڑا روڑا مدنی مکا گیا، سیر زمانوں کر کے راتوں رات آ گیا، اللہ اللہ جگہ دا پیر سارے جگ نو جگا گیا، سید کونین دا دے جگ اتے جا گیا، اللہ اللہ سارے صحابیاں نے دودھ پینے ہیں، آمینہ دلال نے آخر دے اندر پیتا ہے، اے میرا پیغمبر مرید پہلا تے پیر بعد دے اندر، آج پیر پہلا مال سمیٹ لے، جنہ دیر پڑے نہ جانا انہیں دیر نام دا چولے لال جی چولے لال بڑیاں بڑیاں انہوں نے کرامتا کی ہے، جدھر پڑے جانا میڈیا والے پہنچ جان ہوتے یا غلط کام کر رہے ہیں توڑے پیر اس دن لوک دے نے پھر لوک دے چھوڑتے وہ پھر لوکوں نے جگہ نہیں دیتے، جدھر نام پڑے جان ادھر چولے لال جدھر پھاڑ جان پھر ادھر بوتھے لال کر دیتے، اور انشاءاللہ سارے جڑے دو نمبری نے نا انہوں نے بوتھے لال ہو کے رہن گے انشاءاللہ، دو رنگی چھوڑ دے یک رنگ ہو جا یا سراسر موم ہو جا یا سراسر ہو جا، اللہ ذوالجلال کی قسم ہے یاری لانی ہے یا آمینہ دے لال نال ہے یا انہاں دو نمبریاں نال لال، اور اللہ دی قسم ہے انہاں دو نمبریاں نال جڑا یاری لاندا ہے اور دنیا دے اندر بھی ذلیل ہوندا ہے آخرت دے اندر بھی ذلیل ہوئے گا، جڑا آمینہ دے لال نہ یاری لاندا ہے نہ دنیا دے اندر ذلیل ہے نہ آخرت دے اندر ذلیل ہوئے گا، اور کون میرا پیر نبی انسا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا، پیغمبر انسا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا، بشر انسا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا، اللہ ذوالجلال دی قسم ہے لوگ آتے نے یوسف بڑا سونا سی، یوسف نو ویکھ کے مصر دیاں عورتاں نے اپنیاں انگلاں کٹ لئیاں، اما جی عائشہ دیاں نے اوے یوسف ایرانی یوسف نو مصریاں نے ویکھیا انہاں نے اپنیاں انگلاں کٹ لئیاں، جدوں میرے محمد نو ویکھیاں اپنے دل نکال کے باہر رکھ دے دیا، اور اتنی شانہ لے کے اور یوں تو حسن یوسف کا چرچا ہے زمانے میں، آدھے جی یوسف بڑا سونا سی، اور یوں تو حسن یوسف کا چرچا ہے زمانے میں، محمد سا حسین پہ کر نہیں آیا نہ آئے گا، اور میں کہنا
کر لیا اتوں اتوں یہ محبت اگے جا کے نہیں چلنی میرے پاک پیغمبر نے تو یہ ویکھنا یہ میرا بندہ یہ میرا امتی ہے یہ میرے نال محبت اتوں اتوں تے کردا رہا ہے کیا انہیں میری سیرت تے عمل بھی کیتا ہے کہ کوئی نہیں کیا انہیں میری سنت دے نال محبت کیتی ہے کہ کوئی نہیں کیا انہیں دنیا دے اندر رہ کے گٹیاں تو تھلے شلوار رکھی ہے کیا انہیں دنیا دے اندر رہ کے میری سنتاں دا مذاق ہی اڑاتا رہا میرے پاک پیغمبر نے تے یہ ویکھنا ہے جڑے زبانی کلامی پیار کرنے والے بڑے نے آندے نے سانو نبی دے نال عشق بڑا ہے بس یہ گل بڑی اج کل دنیا کے اندر کہ سانو نبی دے نال عشق بڑا ہے جدوں گل منن تے آندی ہے تے وہ گل ہو گئی نا کہ دو پتر نے ایک پیو دے آندے نے ابا جی سانو تواڈے نال محبت بڑی جدوں پیو آندا پتر یارا کم تے کر پانی دا گلاس دے آندا ابا جی کم تے نہیں کر سکدا پر سانو تیرے نال محبت بڑی دوسرے نے آندا یار آپ بازاروں تھوڑا جہا سامان لے کے آئی نہیں ابا جی کم تے نہیں میں تھوڑا سامان تے نہیں لینا پر مینوں تواڈے نال محبت بڑی او یہ جی محبت نو میرے بھائیو گٹنا چھڈنا جڑی محبت آنکھیں جڑا نہ لگے وہ محبت کردی جی سانو نبی علیہ السلام نال محبت تے بڑی ہے پر اسی آنکھیں نہیں لگنا انہاں دی کوئی گل نہیں بننی ایویں دی محبت دا فائدہ کوئی نہیں اوتھے تے یہ محبت چلنی ہے میرے پاک پیغمبر نے جڑی گل کہہ دیتی ہے آقا نے ویکھنا میری گل تے عمل کیتا ہے کہ کوئی نہیں تو یہ مسلک اہل حدیث ہے یہ ساری دعوت ہے آمنہ دا لال جڑا کچھ کہہ گیا ہے اودے تے عمل کیتا ہے کہ کوئی نہیں اگر عمل کیتا ہویا آمنہ دا لال سینے نال لا لوے گا اور سینے نال ہی نہیں لاڑا بخشوا کے جنت دا داخلہ بھی عطا فرما دے گا اگر عمل نہ کیتا آقا علیہ السلام فرمان گے اینو پرا لے جاؤ اینو پرا لے جاؤ اے میرا امتی نہیں اے میرا امتی نہیں کیوں نے میری گل تے عمل نہیں کیتا اینو میں جنت نہیں لے کے دینی نہ میں سفارش کراں نہ اینو جنت لے کے دیواں کیوں اینے میری گل ہی نہیں مننی اینے میرے آنکھ ہی نہیں لگیا اللہ اکبر اجے بھی میرے پاجو ٹائم ہے ساڈے کول اجے بھی ٹائم ہے اسی آمنہ دے لال دیاں گلاں نو سرچ کریے حدیثاں دے اندروں ویکھیے آمنہ دے لال کی کہہ کے گئے نے اسی آمنہ دے لال دیاں گلاں نو جڑا پریکٹیکل ہے نا میرے بھائیو ہر گل دے اندر آقا علیہ السلام نے پریکٹیکل کر کے بتایا اسی ہر گل منیے جڑی آمنہ دے لال کہہ کے گئے نے اگر اسی ہر گل منتے جاواں گے نا اللہ ذوالجلال دی قسم ہے ایک وقت آئے گا آج نہ صحیح کل صحیح اللہ پاک پیغمبر دیاں حدیثاں منن دی وجہ تو سانو دنیا دے اندر بھی عزت عطا فرما دیں گے آخرت دے اندر بھی عزت عطا فرما دیں گے میرے بھائیو منو سرچ کرو انہاں مولویاں دے پیچھے نہ لگو انہاں مولویاں نے دنیا بھی برباد کر دینی تہاڈی یہ صرف آدھی دنیا چاہتے ہیں کہ سانو کھان نو لبیا رہے اور میرے بھائیو چھڈو انہاں ڈرامے پر سانو آپ سرچ کرو دین کیا ہے حقیقت کیا ہے اسلام کی اندر مولوی کی اندر انہاں مولویاں نے آدھے حلوے بچھانے نے انہاں نے تانوں آ کے کوئی نہیں دسنا آپ تو سننا جے خود دیکھو قرآن پڑھو محمد رسول اللہ کا فرمان پڑھو اگر کسی بھائی کو میری کوئی گل بری لگی ہے اپنا چھوٹا بھائی سمجھ کے معاف کر دیا جائے پر میرے بھائیو میں گل وہ کرنا وا جڑی دنیا دے اندر بھی تانوں فائدہ دے آخرت دے اندر بھی فائدہ دے جڑی گل کوڑی ہوندی ہے نا وہ بعد دے اندر پتہ لگدا ہے کہ فلاں بندے نے میرے کوڑی گل آکھی تھی پر صحیح آکھی تھی جڑا منافق ہوئے نا وہ میٹھیاں میٹھیاں گلاں کر جی آپ فلاں کام کر لو جی آپ فلاں کام اللہ تعالیٰ میرے بھائیو منافق بندے دی نشانی ہے کہ میٹھی گل کر کے اور میٹھی گل تو بعد دے اندر سوچے گا نا وہ تواڈے واسطے نقصان ہوئے گا جڑی کوڑی گل ہے وہ بعد دے اندر سوچو گے نا کلے بیٹھ کے سوچو کہ جڑے آ بندے کوڑی گل سانو کرتے ہیں اللہ ذوالجلال دی قسم ہے وہ بندے تواڈے خیر خواہ ہون گے اور وہی تانوں صحیح دین دسن والے صحیح اسلام دسن والے اللہ اکبر اللہ میرے بھائیو سرچ کرو خود اور لوگوں کو بھی سرچ کراؤ اور انہاں ڈرامے بازوں تو بچاؤ اللہ کو دعائیں اللہ پاک سانو صحیح معنی دے اندر محمد رسول اللہ دے فرمان دے اور پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرن دی اور انہاں دے فرامین تے عمل کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ